چلو جی، اسیں چڑھن لگے ٹبے دے اتوں دی تے چلنے آں جی۔ چلو بھئی آئیو۔ اے لو جی، اے لو جی، اے جی، اے جناب فوج ساری چڑھ گئی اے، دوڑاں لگ گئیاں۔ پنڈاں دیاں لاریاں، نہ بوہے نہ باریاں۔ چلو جی سپیڈاں نال۔ دھیان نال، دھیان نال، دھیان نال۔ اے ویکھو جی، جڑ گئے جے جا کے اودھر۔ اے نکا نکا پونگ جیہڑا نا، اوہ پھڑن ڈئے نیں۔ چھوٹی آ گئی۔ او یار، ایہہ تھوڑے مچھیاں نیں۔ چاچو، ایہہ ویکھو، ایہہ ویکھو، ایہہ ویکھ لو۔ ایہہ مچھیاں نیں۔ ایہہ بندہ ساڈا بالکل نہیں ڈردا۔ ایہہ طوفانی جیہڑا نا بندہ ساڈا۔ ایہہ چیک کر۔ تے جنونی جیہنوں کہندے نیں اوہ بندہ۔ ایتھے رکھی جاؤ، ایتھے تھلے۔ ماشاءاللہ جی، ایہہ جناب شکار کیتا جے۔ کیا بات، ایہہ ڈھیریاں لگن ڈئیاں نیں، سوہنا شکار آ۔ کوئی ڈولے وہاؤ یار سانوں۔ واہ جی واہ، کیا باتاں نیں۔ ایہہ دکھانے آں، واہ۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، اور تسیں ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ او جی بچیاں دی فوج میرے پچھے، تے تنگ کیتا سی صبح دا کہ سانوں لے کے چلو باہر، اج اتوار، سانوں وی چھٹی، سانوں کرواؤ انٹرٹینمنٹ۔ تے ایہہ میرے نال معیز، وجیہ اللہ، کرم اللہ، اسد اللہ تے عبدالہادی۔ ایہہ جناب سارے ای ایس ویلے میرے نال نیں۔ تے کتھے جانا جے؟ مچھیاں پھڑن۔ یار، مچھیاں دا شکار کتھوں لبھنا؟ ایتھے کیہڑا کوئی دریا بہندا وے؟ لبھ جائے گا۔ ہیں؟ پچھلے واری ایتھے 1 کلو مچھی پھڑی سی۔ کتھوں؟ اوہ سامنے توں۔ او یار، ایدھر وے۔ جا کے ویکھ لینے آں، جے تے لبھن دیاں نا تے پھڑاں گے ضرور۔ کیوں باجی؟ ہاں جی۔ چلو جی، چلو جی۔ چلو جی، اسیں چڑھن لگے ٹبے دے اتوں دی تے چلنے آں جی۔ چلو بھئی آئیو۔ اے لو جی، اے لو جی، اے جی۔ اے جناب فوج ساری چڑھ گئی اے، دوڑاں لگ گئیاں۔ پنڈاں دیاں لاریاں، نہ بوہے نہ باریاں۔ چلو جی سپیڈاں نال۔ چلو بھئی، چلو، چلو۔ ویکھیو، ڈگیو نہ جے۔ جے ڈگ گئے تے کم خراب ہو جانا وے۔ کوئی شکاری شکوری نظر نہیں آن ڈیا دا۔ کرم، اوئے ایدھر آ اے۔ آ مولوی ٹوکے، ایدھر آ۔ مولوی، کتھوں پھڑنیاں نیں؟ پچھلی واری، ہیں؟ ساریاں پھڑیاں۔ او مولوی، کتھوں پھڑنیاں نیں؟ اوئے ایدھر کجھ وی نہیں ہے وے، بوٹی بوٹی ہے یار۔ چلو مولوی، او کی کرن لگے او؟ اوئے یار، اوئے کی کرن لگا؟ دھیان دے نال۔ اوئے یار وے، ایہہ ویکھو، ایہہ بچیاں نے کس طرح ہتھ چک لئی کہ ایتھے مچھیاں پھڑن لگے۔ ایتھے ککھ کنڈا نہیں جے ہے یار۔ دھیان نال چلو۔ چل، چل باجی۔ میں ڈب جانا، میں ڈب جانا، رہن دے، میں نہیں جانا۔ نال دھیان نال، دھیان نال، دھیان نال۔ ایہہ ویکھو جی، جڑ گئے جے جا کے اودھر۔ ایہہ نکا نکا پونگ جیہڑا نا، اوہ پھڑن ڈئے نیں۔ چھوٹی آ گئی۔ او یار، ایہہ تھوڑے مچھیاں نیں۔ چاچو، ایہہ ویکھو، ایہہ ویکھو، ایہہ ویکھ لو۔ ایہہ مچھیاں نیں۔ ایہہ بندہ ساڈا بالکل نہیں ڈردا۔ ایہہ طوفانی جیہڑا نا بندہ ساڈا۔ ایہہ چیک کر۔ تے جنونی جیہنوں کہندے نیں اوہ بندہ۔ ایتھے رکھی جاؤ، ایتھے تھلے۔ یقین کرو، سانوں ایہو جیہے چکڑ توں اور ایہو جیہی جگہ توں مچھی پھڑن لگیاں ڈر لگدا اے۔ تے بچے جیہڑے نیں جناب، ایہہ ماسا نہیں ڈردے جھکدے۔ مولوی فٹافٹ وچ وڑیا۔ اوئے، او کتے ہور چلنے آں یار۔ پہلے دو تن ایتھوں کڈھ لئیے، دو تن۔ یار نہیں نکلنے، ایتھے کچھ نہیں، صرف چکڑ ای چکڑ اے ایتھے۔ ہاں۔ اوتھے میں مچھلی۔ کی ملیا؟ جالا لگ گیا۔ اوئے چلو اک ہور۔ اوئے یار، ایہہ جالا تھوڑا، اوئے ایہہ خراب اے۔ بڑی اے، مچھی وی پھڑ لو۔ بجی۔ اوئے، کیہڑا جالا ای؟ ایہہ والا۔ کی کرنا ای ایہدے نال؟ ایہہ میں مچھلیاں پھڑنیاں۔ او یار، ایہدے نال نہیں پھڑیا جانے، کی اپنا کرن ڈئے؟ اوئے، چلو اودھر نوں، ہادی، چلو اپر نوں، اودھر نوں۔ مولوی آ جا باہر۔ نہیں آنا میں، آ جا مولوی۔ او یار، آ جا۔ آ جا مولوی ٹوکیا۔ پچھاں۔ اوئے، چاچو پچھاندے نہیں پئے۔ چل یار، پھڑ لو، جو کہندا جے کر لو، تسیں وی کی کرن ڈئے او؟ چاچو، اسیں ہتھاں نال ویکھو کڈی کڈی پھڑدے پئے آں۔ او یار، چھڈو پراں۔ اوئے، بجی، چھڈو یار، اگے چلیے، چلو۔ آئیو۔ چاچا۔ آئیو یار۔ چاچو، اے گھر کم۔ ہاں۔ بچ گئی۔ بچ گئی اے؟ مر گئی۔ تڑ گئی وچ۔ اصل وہ دیکھ ادھر۔ چلو آئیو، باہر آئیو۔ قسمت صحیح اے۔ اوئے، او چلو باہر۔ نکلو باہر، چلو یار، دفع ہوو باہر، ایتھے کجھ وی نہیں ہے۔ آہ ویکھو ہاں کی ہے۔ او نہیں، ایہہ نکے نکے نیں، آ جا باہر۔ چل۔ چاچو یار۔ او یار، چھڈ دے۔ کنی کنی وڈی پھڑی۔ اوئے، اوئے، اودھر چلیے جدھر ملیاں نیں، اٹھو۔ نکلو، نکلو باہر۔ اچھا، بس ہے۔ ایتھوں کجھ وی نہیں پھڑیا، نکیاں نکیاں مچھیاں پھڑیاں تے ایہناں دی حالت ویکھ لو، سارے کپڑے جیہڑے نیں ایہناں نے خراب کر لئے نیں۔ اوئے بجی، توں کی اپنا کیتا حال ویکھ۔ چلو یار، چلو، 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 اگے نوں لگو۔ چلو، چل مولوی، چل، جلدی کر، جلدی۔ ایدھر نوں چلو۔ تری چلو، تری چلو۔ شکار کسے سائیڈ ولوں نہیں لبھن ڈیا دا تے ایس سائیڈ ول کجھ شکاری لگے نیں، ویکھنے اوہناں کی شکار کیتا۔ بچے آ گئے نیں نال، لیکن کھجل خوار بڑا ہون ڈے تے جنریٹر وی اوہناں نال رکھیا، ویکھنے شکار ہے وی یا نہیں ہے۔ لو جی، ایتھوں مچھی جیہڑی نا کڈھن ڈے نیں پلی دے تھلوں تے بڑی جناب محنت کرن ڈے نیں تے ویکھو ہجوم کس طرح۔ تے ایہہ جنریٹر ہے، ایہدے نال مچھیاں پھڑیاں جان ڈیاں۔ ایدھر جناب بڑا شکار کر لیا ماشاءاللہ جی۔ ایہہ جناب شکار کیتا جے، کیا بات! ایہہ ڈھیریاں لگن ڈئیاں نیں، سوہنا شکار آ۔ کوئی ڈولے وہاؤ یار سانوں۔ واہ جی واہ، کیا باتاں نیں! ایہہ دکھانے آں، واہ۔ لو ہاں جی، بندیاں نے کر لیا جے چنگا تگڑا شکار تے جنریٹر لا کے جیہڑا ہے نا اوہ کیتا شکار تے ہن ہون ڈے نیں حصے ایتھے، کیونکہ جنے دوست لگے ہوندے نیں ساریاں دا حصہ جیہڑا نا اوہ الگ الگ ہوندا ہے۔ تے ویکھنے ماشاءاللہ کی پھڑیا، کنا کر تگڑا شکار ایہناں پھڑیا۔ کیا بات ہے جی۔ شمے بھائی، کدوں دے لگے ہو؟ صبح دے۔ کیا بات ہے۔ تے جنریٹر تے تیل کنا کر پھوک چھڈیا جے؟ صرف ایہہ 500 دا ہی۔ 500 دا؟ صرف شوق ہی ایہدا مطلب، شوق پورا کرن ڈے۔ لو جناب، ایہہ پے گئیاں جے ڈھیریاں تے ڈولیاں، ڈولے سوہنے پھڑے نیں جناب۔ تے بندے جیہڑے نیں صرف اپنا بھائی، سیال دے تحفے۔ آہ، کیا بات ہے، سیال دے تحفے جی۔ گفٹ ہے سیال دا۔ جی جی، بالکل جی، بالکل۔ ایہہ جی ماشاءاللہ سوہنے تگڑے ڈولے پھڑے نیں تے جناب ایہہ پورے اپنا جیہڑے نیں نا ایہہ دیسی سودے نیں کھان والے۔ تے ایہہ جیہڑا کم دا کم 5 توں 7 کلو جیہڑا نا ایہناں دا وزن ہے۔ ایہہ جی ویکھو، اک، دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ، نو ڈھیریاں لگیاں نیں۔ نو دوست جیہڑے ہن نا، اوہ پھڑن ڈے ہن مچھیاں تے پھڑ کے ہو گئے نیں اوہ ویہلے۔ تے بڑا مزہ آیا جناب اج ایہناں چیزاں نوں ویکھ کے، ایہناں ڈولیاں نوں ویکھ کے۔ او پنج پنج رکھ نا۔ لو ہاں جی، ایہہ ہن ڈولیاں دے جیہڑے نا، ایہناں دی وی ڈھیریاں جیہڑیاں اوہ وکھریاں لگن گیاں نیں، تاکہ ساریاں نوں جیہڑا نا اوہ برابر دا مال جائے۔ میں ہن تھلے ہو کے کراں۔ 10، نو کرنیاں جے پوریاں۔ ایہہ بھائی ہونی جیہڑے نا، ایہہ بڑے انصاف دے نال کرن ڈے نیں، تاکہ کسے دوست نوں جیہڑا نا کسر نہ لگے۔ ایہہ دیکھو جی، چھوٹی جیہی ملی۔ ایہہ 10 ہے۔ بھا جی، ایدھر وہاؤ، ایدھر وہاؤ، ایدھر وہاؤ، ایدھر۔ آہ 10 10 دی ڈھیریاں کیتیاں میں۔ واہ، ایہہ جی منڈی بھائی نے ملی پھڑ لئی جی۔ الحمدللہ جی، باہر بچیاں نوں لے کے آئے، سیر کیتی۔ اج دا دن کیتا بڑا خوب انجوائے، اور تہانوں دکھائیاں کہ دوستاں نے بڑی محنت تے بڑی جان فشانی دے نال مچھیاں جیہڑیاں نیں اوہ پھڑیاں نیں۔ تے تہانوں ایہہ کیسا لگا، ایہدے واسطے تساں مینوں کمنٹ سیکشن دے وچ دسنا ہے۔ اور ایہدے نال ہی جی میری ویڈیو ہو گئی ہے مکمل۔ اگر ویڈیو لگے اچھی، ویڈیو نوں لائک کرنا ہے، کمنٹ باکس وچ حاضری لگوانی ہے، اور جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو، تاکہ ایس طرح دی پنڈاں والیاں تہانوں ویڈیو بر وقت ملدیاں رہن۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔